بسم اللہ الرحمن الرحیم قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى او کما قال اللہ تعالی فی مقام آخر محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا صحابہ سے لگا یاری کے بیڑا پار ہو جائے، صحابہ سے لگا یاری کے بیڑا پار ہو جائے، تیرا بھی رب کہ جنت میں مغل دیار ہو جائے، صحابہ سے لگا یاری کے بیڑا پار ہو جائے، نبیوں میں رسولوں میں محمد ہی چنیدہ ہے صلی اللہ علیہ وسلم، نبیوں میں رسولوں میں محمد ہی چنیدہ ہے، صحابہ بھی ملے چن چن کے یہ یار ہو جائے، صحابہ سے لگا یاری کے بیڑا پار ہو جائے، اور جو تھے ہمراہ ہجرت میں وہ اب سوئے گے پہلو میں، جو تھے ہمراہ ہجرت میں وہ اب لیٹے گے پہلو میں، اگر شک ہے اگر شک ہے اگر شک ہے تو روزے پر نظر ایک بار ہو جائے، صحابہ سے لگا یاری کے بیڑا پار ہو جائے۔ مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زی وقار سامعین و سامعات، اللہ رب العالمین دا بہت شکر ہے اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو اپنے گھر مسجد دے اندر عظمت صحابہ و اہل بیت رضوان اللہ علیہم اجمعین دے سلسلے دے اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ محترم بھائی حسیب الرحمان صاحب، عزیز الرحمان صاحب، انہاں دی دعوت تے مبلغ اسلام خطیب اسلام مولانا محمد ہاشم رحیم صاحب خطیب اعظم کاموں کی انہاں دے حکم تے تساں احباب دی زیارت دا موقع ملے، اللہ رب العالمین ساڈا سارے دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ میرے تو قبل فیصل آباد دی معروف شخصیت
خطیب اسلام مبلغ اسلام حضرت مولانا قاری محمد اویس کرنی صاحب حفظہ اللہ تعالی نبی پاک علیہ کے صلاۃ والسلام دے اخلاق دے حوالے نال بڑا خوبصورت خطاب فرما چکے. اسٹیج دی زینت علاقہ بھر دے معززین محترم مولانا ارشد تھاڑر صاحب اور اسی طرح خطیب اسلام مبلغ اسلام مولانا محمد عدنان اسد صاحب حافظہ اللہ اور پیارے بھائی محترم سیٹھ حاجی محمد یحییٰ صاحب، اللہ تعالیٰ نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے. حضرات قرآن پاک دے دو مقامات تو صحباب دے سامنے تلاوت کرن دی شہادت حاصل کی تھی. مسجد امام خطیب محترم مولانا غلام اللہ صاحب حافظہ اللہ، اللہ تعالیٰ انہوں نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے. حضرات قرآن پاک دے ان دو مقامات دے اندر ایک آیا مبارکہ دے اندر اللہ تعالیٰ نے نبی پاک دے اہل بیت دی محبت دا ذکر کیتا ہے اور ایک آیا مبارکہ دے اندر اللہ تعالیٰ نے اصحاب محمد دا ذکر فرمایا. آپ علیہ الصلوۃ والسلام دے صحابہ و عظیم لوگ نے جنہ رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دا مکھڑا ویکھ کے آپ دا چہرہ ویکھ کے کلمہ پڑھیا اور اہل بیت و عظیم لوگ نے جنہاں نو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے گھر دے افراد ہون دا شرف حاصل. اہل بیت بڑی عظمت والے، صحابہ بھی بڑی عظمت والے اور اہل ایمان صحابہ دا بھی احترام کردے نے اور اہل بیت دا بھی احترام کردے. جڑا بندہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ نال پیار کردے اور آپ دے اہل بیت نال پیار نہیں کردا وہ بندہ بے ایمان ہے. تے جڑا بندہ نبی پاک دے اہل بیت نال پیار کردے نبی پاک دے صحابہ دا احترام نہیں کردا وہ بھی بندہ بے ایمان ہے. کیونکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے اہل بیت دے بارے فرمایا، رحمت کائنات علیہ الصلوۃ والسلام فرماتے نے والذی نفسی بیدہ، مینوں قسم ہے اس ذات دی جدے ہاتھ دے اندر محمد دی جان ہے صلی اللہ علیہ وسلم، اس بندے دا ٹکانہ جہنم ہے جدے دل دے اندر میرے اہل بیت دا بغض ہے. نبی پاک دے اہل بیت دے کسی ایک فرد دے بارے بھی بغض رکھن والا بندہ او دا ٹکانہ جہنم ہے. اسی طرح نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا لا تسبوا اصحابی، میرے صحابہ نو برا نہ کہو. اور جڑا نبی پاک دے صحابہ نو برا کہندا ہے آپ نے فرمایا او دے تے اللہ دی بھی لعنت، اللہ دے فرشتیاں دی بھی لعنت تے ساری کائنات دے لوگاں دی بھی لعنت. اس واسطے اہل بیت دا ادب بھی ضروری ہے تے نبی پاک دے صحابہ دا احترام بھی ضروری ہے. آؤ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اہل بیت اور آپ دے صحابہ دی عظمت دیاں چند باتاں تساں احباب دے سامنے بیان کرنا چاہواں گا. دعا کرنا اللہ تعالیٰ شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق میں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. اے ذرا ٹھیک کرو آواز، دوبارہ ڈسٹرب کر دی تھی، کٹن ختم کرو آواز دے اندر. انشاءاللہ گرمی بڑی ہے، میں مختصر جی بات تواڈے نال کرنی ہے اور چند منٹاں دے اندر بات نوں سمیٹ لینا ہے. ذرا مسجد دے اندر بیٹھے ہو کو مسجد آڑا اور مجلس آلا ماحول بڑھاؤ، کسی دا منہ اینو ہے کسی دا اینو ہے، انج لگدا جویں سارے آپس دے اندر لڑے ہو. قومی اسمبلی دے اندر بیٹھے ہو، پی ٹی آئی آئے تے نون لیگ والے بیٹھے ہو، مسجد دے اندر سارے لڑائیاں جھگڑے مک جاندے نے. ذرا سیدھے ہو کے میرے وال توجہ کر کے نبی پاک دا نام سن کے درود پاک پڑھو. کو ماشاءاللہ کو سبحان اللہ کو الحمدللہ، جے کچھ نہیں آندا تے انا للہ پڑھی جو تاکہ پتہ لگے تسی بیٹھے ہو. اللہ تانوں سلامت رکھے. محبت پیار نال چند باتاں سماعت فرمانا. حبیب کریم یا جناب محمد، بولو بولو صلی اللہ. تساں ساریاں بولنا ہے، بھاویں میں 15 منٹ تقریر کراں، تہاڈی توجہ ہونی ہے تے میں گل شروع کرنی ہے. بولو ایک باری درود پاک پڑھ کے بکھاؤ. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم. اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى. فرمایا محبوب جی کہہ دیجئے لا اسألکم علیہ اجرا،
میرے امتیوں میں تواڈے کولوں کسے قسم دے درم و دینار دا تقاضا نہیں کردا، اجرت نہیں منگدا، مزدوری نہیں منگدا، میں تواڈے تک رب دا بھیجیا ہویا پیغام پہنچایا ہے۔ اللہ دی توحید دی دعوت دیتی ہے، پتھر کھا کے اللہ دی توحید دا پیغام پہنچائے، راتاں نوں اٹھ کے امت واسطے بخشش دیاں دعاواں منگیاں نے۔ فرمایا میرے امتیوں بدلے دے اندر میں تواڈے کولوں کسے قسم دا تقاضا نہیں کردا، بس ایک تقاضا ہے، او وی رب دے کہن تے الا المودۃ فی القربا۔ فرمایا میرے قریبیاں نال پیار کرنے، کون نے میرے پیغمبر دے قریبی؟ نبی پاک نے صلوات و سلام دے اہل خانہ، میرے پیغمبر دے اہل بیت جنہ دا ذکر اللہ تعالی نے اپنے قرآن پاک دے اندر فرمایا۔ میں برکت واسطے شروع دے اندر قرآن پاک دی تلاوت کراؤں تاکہ تہاڈا سینہ ٹھنڈا ہوئے اور گرمی دور ہوئے۔ اللہ فرماندے نے یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخدعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیۃ الاولی واقمن الصلاۃ وآتین الزکاۃ واطعن اللہ ورسولہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُذَكِّرَكُمْ تَتْهِيرًا۔ اللہ فرماندے نے اے نبی دیو بیویو تہاڈا مقام عام عورتاں جیسا نہیں۔ اگر کسی غیر محرم دے نال گل کرنی گئے بڑے احتیاط نال گل کرنی ہے، کوئی دل دا کوڑا کوئی دل دا گندا تہاڈے بارے دل دے اندر برا خیال نہ لے آئے تے اپنے گھراں دے اندر رہنا ہے، نماز پڑھنی ہے، زکات ادا کرنی ہے، اللہ تے دے رسول دی اطاعت کرنی ہے، دور جاہلیت دی طرح بازاراں دے اندر بناؤ سنگار کر کے نہیں نکلنا۔ اللہ جی گل کی ہے تساں آپ نبی دے اہل بیت دی تربیت کر دے پے ہو۔ فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ فرماندے نے اسی جانے ہاں ساڈا ارادہ ہے اسی نبی دے اہل بیت تو ہر قسم دی نجس نو دور کر دئیے، ہر قسم دی غلاظت تے گندگی نو دور کر دئیے اور پاک کر دئیے۔ کمال دا پاک کرنا میرا ایمان ہے، رب جس کم دا ارادہ کر لیندے او کم ہو جاندا ہے۔ نبی دا گھرانہ پاک ہے، میرے پیغمبر دیاں 11 یا 13 بیویاں ساریاں پاک نے، نبی پاک دیاں 4 بیٹیاں چارے پاک نے، میرے پیغمبر دے 3 بیٹے تینوں پاک نے، میرے پیغمبر دے نواسے سارے پاک نے، آپ دیاں نواسیاں ساریاں پاک نے، میرے پیغمبر دے آلے جعفر، میرے پیغمبر دے آلے عباس، میرے پیغمبر دے آلے عقیل، میرے پیغمبر دے آلے علی، انہاں ساریاں نال پیار ہے۔ خر محمد دے امام دا گیسا ہے، اللہ دی وجہ کیا گئے، اللہ دے قرآن نے انہاں دی محبت دا تذکرہ کیتا، میرے پیغمبر نے اپنی زبان وچوں انہاں دی محبت دا تذکرہ کیتا۔ حضرت زید بن ارقم رضی اللہ عنہ کو بیان کر دینے مکے تے مدینے دے درمیان ایک تالاب ہے جنوں خم کیا جاندے، رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے اس مقام تے خطبہ ارشاد فرمایا۔ آپ فرماتے نے انی تارکن فیکم ثقلین، میرے صحابہ میں تواڈے اندر 2 بھاری چیزاں چھڑ کے جا رہا ہاں۔ اولہما کتاب اللہ، پہلے نمبر تے اللہ دی کتاب، فیہ الہدی والنور، اے دے اندر ہدایت وی ہے تے روشنی وی ہے، اینو مضبوطی نال پکڑ کے رکھنے تے دیتے عمل کرنے۔ تے دوسرے نمبر تے میرے پیغمبر فرماندے نے میرے اہل بیت دی عزت کرنی ہے، میرے اہل بیت دا احترام کرنے۔ تے آپ نے 3 مرتبہ فرمایا اذکرکم اللہ فی اہل بیتی، اذکرکم اللہ فی اہل بیتی، اذکرکم اللہ فی اہل بیتی۔ میرے صحابہ میرے اہل بیت دے معاملے دے اندر رب دے کولوں ڈردے رہنا۔ اور میرے امتیوں
میرے آقل بیت دے معاملے دے اندر رب دے کولوں 3 مرتبہ نبی پاک نے اپنے آقل بیت دا احترام کرم دا پیغام دیتا ہے. اس واسطے ساڈا ایمان ہے نبی پاک دے آقل بیت دے ایک ایک فرد دا احترام ضروری ہے. آپ دیاں بیویاں دا احترام ضروری ہے. ایک پیغام سمجھانا چاہنا تے تواڈے کولوں گواہی لینا چاہنا. ایک مسلک ہے ایک مذہب ہے جڑا کہندا ہے نبی پاک دے آقل بیت صرف 5 نے جنہاں نوں 5 تن کہا جاندا ہے. ایک جناب اہل حدیث دا مسلک ہے. میں کہنا نبی پاک نے صلوات و سلام دیاں 11 یا 13 بیویاں میرے پیغمبر دے آقل بیت نے. آپ دیاں 4 بیٹیاں میرے پیغمبر دے آقل بیت نے. آپ دے 3 بیٹے میرے پیغمبر دے آقل بیت نے. آپ دے آل جعفر آل عباس آل عقیل آل علی اے میرے پیغمبر دے آقل بیت نے. میں انہاں ساریاں دا خیال کرنا میں انہاں ساریاں دی عزت کرنا. ہن 5 نو منن والا منکر یا ساریاں نو منن والا منکر اللہ کو اکبر. اللہ وہی محبت کر دے جڑا نبی پاک دے آقل بیت دے سارے افراد نو من دے. جڑا صرف 5 نو من دے آقل بیت نو نہیں دے مندا. نبی پاک دے آقل بیت تمام عزت والے. اللہ کو اکبر. ٹائم تھوڑا ہے اختصار نال اشارہ تن 1-2 باتاں سمجھاواں. پہلے نمبر تے آقل بیت دے اندر میرے پیغمبر دیاں بیویاں اللہ کو اکبر. اے جڑیاں میتاں پڑھیاں نے سورہ احزاب دیاں پہلے صفحے دیاں اے دے تو مخاطب میرے پیغمبر دیاں بیویاں نے میرے پیغمبر دا گھرانے. لو میں تانوں بخاری دی حدیث سناواں. میرے تواڈے پیر و مرشد جناب محمد بولو یار صلی اللہ علیہ ایڈا تکا سٹارٹ مجمع میں اج تک نہیں ویکھیا. ذرا گج وج کے درود پاک پڑھو ٹھنڈ پوے. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آلہ زعفران سے خوشبو حضور کی جاتی نہیں جگان سے خوشبو حضور کی آلہ زعفران سے خوشبو حضور کی جاتی نہیں جگان سے خوشبو حضور کی. مدگے گبیب کبیریا اللہ نے کی بیان. مدگے گبیب کبیریا اللہ نے کی بیان. آتی ہے اس قرآن سے خوشبو حضور کی. نعرہ تکبیر. عظمت مصطفیٰ مقام مصطفیٰ عظمت صحابہ عظمت صحابہ و اہل بیت. قاری احمد حسن ساجد صاحب اللہ تواڈی محبت قبول فرمائے. آتی ہے اس قرآن سے خوشبو حضور کی جاتی نہیں جگان سے خوشبو حضور کی. میرا دل کردا میں نبی پاک دی نعت پڑھدا پیا تے تہاڈا بھی حصہ پے جے. ایک واری پڑھ کے بکھا دیو. آلہ کے زعفران سے خوشبو حضور کی. ماشاءاللہ تانوں نعت بھی پڑھنی آندی. اللہ تانوں ایویں لوگ کہندے نے وہابیاں نوں نعت اے ویکھو خطیب تے خطیب رہے نعت خان تے نعت خان رہے. ماشاءاللہ نمازی بھی سارے نعت خان نے. آلہ زعفران سے خوشبو حضور کی جاتی نہیں جگان سے خوشبو حضور کی. ارے آقا جگہ مکین گئے جنت کا وہ ٹکڑا. آقا جگہ مکین گئے جنت کا وہ ٹکڑا. آتی گئے اس مکان سے خوشبو حضور کی.
جاتی نہیں جگان سے خوشبو گزر کی. میرے پیغمبر صلوات و سلام دیا تمام بیویاں میرے پیغمبر دے اگلے بیت دے اندر مثال دے طور تے ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا تے اے مدینے دے منافقاں الزام تراشیاں کیتیاں نے. ایک دن میرے پیغمبر پریشان ہوئے نے این کر کے رحمت کائنات مسجد نبوی دے اندر تشریف لے کے آئے. آپ فرماتے نے میرے صحابہ مینوں میرے اگلے بیت دے بارے مشورہ دیو نا. اللہ اکبر اللہ. میرے پیغمبر نے حضرت عائشہ نو اپنی اگلے بیت آکھیے. آپ فرماتے نے دسو نا میرے اگلے بیت دے بارے تہاڈا کی مشورہ ہے. حضرت علی نے اپنا مشورہ دیتا, دیگر صحابہ نے اپنا مشورہ دیتا. تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر نے پوچھا عمر یار تو دس نا تیرا عائشہ دے بارے میرے اگلے بیت دے بارے کی مشورہ ہے. حضرت عمر کہندے نے محبوب جی دسو نا عائشہ نال نکاح اپنی مرضی نال کیتا جے یا رب دے آرڈر نال کیتا جے. عمر نے کہا تے رب دے حکم نال کیتا ہے. کہن لگے سنیو پھر میرا کہنا ہے سبحانک غازا بختان عظیم. فرمایا سنیو پھر میرا مشورہ اے وے میرا تواڈے اگلے بیت دے بارے مشورہ اے وے کہ عائشہ پاک نے رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر تو اٹھے نے تے اما عائشہ دے گھر دے اندر چلے گئے نے. آپ اما عائشہ دی چار پائی تے بیٹھ گئے نے. واقعہ بیان کرنا مقصود نہیں, میں اپنا موضوع بیان کرنا چاہنا. ادھر میرے پیغمبر اما عائشہ نال گلاں کردے پے نے, ادھر کائنات دے رب نے آسماناں تو قرآن پاک نازل کر دیتا. فرمایا فلولا اذ سمعتموہ قلتم ما یکون لنا ان نتکلم بہذا سبحانک ھذا بہتان عظیم. فرمایا سنیو جڑا مشورہ تواڈے اگلے بیت دے بارے عمر نے زمین تے دیتا ہے او کو فیصلہ میں عرشاں والے رب دا عرش بری تے پتہ چلیا. میرے پیغمبر دیاں بیویاں میرے پیغمبر دے اگلے بیت نے ساریاں بیویاں دے احترام کرنا ضروری ہے. میرے پیغمبر دیاں بیٹیاں میرے پیغمبر دے اگلے بیت دے اندر شامل. ایک دن اماں ام سلمہ فرماندیاں نے حضرت علی آئے نے, حضرت فاطمہ آئے نے, حضرت حسن آئے نے, حضرت حسین آئے نے. نبی پاک نے انہوں اپنی چادر دے اندر لے تے آپ فرماتے نے اذا غاب عنکم الرجس اخل البیت اللہم غاؤلاء اخل بیتی. اللہ اے میرے اخل بیت نے تے میرا دل کر دے انہاں تو ہر قسم دی لغویات نو دور کر دیتا جے, ہر قسم دی غلاظت تے گندگی تے نجاست نو دور کر دیتا جے. اے دے تو پتہ چلیا جویں اما فاطمہ میرے پیغمبر دی اخل بیت دے اندر ایویں سیدہ زینب میرے پیغمبر دی بڑی بیٹی بھی آپ دے اہل بیت دے اندر, آپ دی بیٹی رقیہ بھی آپ دے اہل بیت دے اندر, آپ دی بیٹی ام کلثوم بھی آپ دے اہل بیت دے اندر رضی اللہ تعالی عنہما. میرے پیغمبر صلوات و سلام دے تمام نواسے نواسیاں میرے پیغمبر دے اہل بیت دے اندر جویں کہ حضرت حسن و حسین نو بھی میرے پیغمبر دے چادر دے نیچے لے کے فرمایا. حضرت عائشہ دوسری حدیث حضرت عائشہ بیان کر دیا نے ایک دن نبی پاک نے کاڑے رنگ دی دھاری دار چادر لئی ہوئی ہے. حضرت حسن چل دے آئے, نبی پاک نے انہوں اپنی چادر دے نیچے لے لیے. حضرت حسین چل آئے نے, آپ نے انہوں چادر دے نیچے لے لیے. حضرت علی و فاطمہ نے آپ نے انہوں چادر دے نیچے لے لیے تے میرے پیغمبر پڑھ دے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا ویطہرکم تطہیرا. ایک حدیث دس دیے آپ دے نواسے تے آپ دیاں نواسیاں بھی اہل بیت دے اندر. ادھر ویکھیا جے غلط بات نہ کرن دادیاں تے غلط بات کرن والیاں نو روکن دادیاں اپنی مرضی تے اگلے بیت نہیں مننے. حضرت حسن نو اگلے بیت من لیا, حضرت حسین
حسین نو اہل بیت من لیا کادے واسطے میرے پیغمبر نے کندیاں تے چا کے کھڈائے کادے واسطے میرے پیغمبر دیاں زلفاں نال کھیڈے نے کادے واسطے میرے پیغمبر دے سینے تے چڑھ کے کھیڈے نے کادے واسطے میرے پیغمبر نے اپنی زبان چسائی ہے کادے واسطے میرے پیغمبر نے انہاں نال پیار کیتا ہے لاڈ کیتا ہے محبت کیتی ہے تے حسن و حسین میرے پیغمبر دے اہل بیت نے تے میرے پیغمبر دی بیٹی زینب دی بیٹی امامہ بھی اہل بیت نے جے حسن و حسین نماز دی حالت دے اندر میرے پیغمبر دے کندیاں تے چڑھے نے تے حضرت امامہ نو میرے پیغمبر نے اٹھا کے صحابہ نو نماز پڑھائی ہے اللہ اکبر اللہ بلکہ میں نے ایک واقعہ یاد آیا رحمت کائنات دے کولے ایک بڑا خوبصورت گفٹ آئے بڑا پیارا ہار آئے نبی پاک دیاں ساریاں بیویاں کٹھیاں ہوئیاں نے تے کہن لگیاں یہ ہار تے لگ دے عائشہ دے حصے دے اندر آئے گا کیونکہ نبی پاک نو سب تو زیادہ پیار اما عائشہ رضی اللہ تعالی عنہا دے نال ادھر جناب میرے پیغمبر دیاں بیویاں آپس دے اندر گلاں کر دیاں پیاں نے تے نبی پاک تشریف لے کے آئے آپ فرماندے نے میری امامہ کتے میری زینب دی بیٹی میری نواسی امامہ کتے وے رحمت کائنات نو دسیا گیا سونیو او ویکھو امامہ مٹی دے اندر کھیل دی پئی ہے ادھر ویکھیا جے اللہ دی قسم تسی میری گفتگو سن دے رہندے ہو میرے کلیجے تے سینے دے اندر حسین پاک دا بڑا پیار ہے حسن پاک دا بڑا پیار ہے جتے میرے پیغمبر نے حسن حسین نو لاڑ لڈائے نے اوتے نبی پاک نے اپنے دیگر نواسے نواسیاں نو لاڑ لڈائے نے آپ نے اپنی نواسی امامہ نو اٹھا لیے میرے پیغمبر نے اپنے ہتھاں نال اپنی نواسی دے کپڑیاں تو مٹی چاڑی ہے تے نبی پاک نے اپنے ہتھاں نال حضرت امامہ دے گلے دے اندر ہار ڈالے تے میرے پیغمبر ہار ڈال کے بڑے خوش ہوندے پہنے کیونکہ امامہ میرے پیغمبر دے اہل بیت دے اندر اللہ اکبر اللہ آئے اخلاق تمام میرے پیغمبر دے اہل بیت نال پیار کرنا میرے تواڈے واسطے ضروری ہے میرے تواڈے واسطے فرض ہے جی جناب جویں اسی اج محبت دا دعویٰ کرنے ہوں سانو اہل بیت نال پیار ساڈا تے صرف دعویٰ ہے اللہ دی قسم صحابہ نے اہل بیت نال پیار کر کے وکھایا ہے صحابہ نے اہل بیت نال پیار کر کے وکھایا لو میں قرآن پاک دی آیت پڑھا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم نبی پاک دے سینہ پاک تے قرآن پاک اتریا فرمایا محمد اللہ دے رسول نے تے جڑے میرے پیغمبر دی مائی دے اندر آگئے آپ دے نار رل گئے وہ کافراں واسطے سخت نے تے آپس دے اندر نرم نے صحابہ اہل بیت نال پیار کر دے اہل بیت صحابہ نال پیار کر دے ادھر ویکھیا جے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی ایک دن نا حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے پیراں تے مٹی لگی ہوئی ہے حضرت ابو ہریرہ دیاں نظراں پے گئیاں جان دیو کون ابو ہریرہ نے اللہ دی قسم نبی پاک دیاں تقریباً 5,500 حدیثاں دے راوی حضرت ابو ہریرہ جان دیو کون ابو ہریرہ میرے پیغمبر دے کول آئے تے کہندے نے سونیو میرے واسطے تے میری امی واسطے دعا کر دیو کہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ہاتھ چک کے دعا کیتی اللہ ہر مومن دے دل دے اندر ابو ہریرہ دی محبت پیدا کر دے سیدنا حضرت ابو ہریرہ نے حضرت حسین دے پیراں تے مٹی لگی ویکھیے اپنے ہتھاں نال مٹی صاف کیتی ہے تے ایک دن سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ نو حضرت ابو ہریرہ ہن کر کے ملے نے تے فرماندے نے حسین میرا دل کر دے میں تینوں اوتھوں بوسا دیواں جتھے تینوں تیرا نانا محمد دیا کر دے سن صلی اللہ علیہ وسلم حسین بیٹا میرا دل کر دے میں تینوں اوتھوں چوماں جتھوں نبی پاک تینوں چومیا کر دے سن اللہ دی قسم حدیث پاک دے اندر آندے حضرت حسین نے اپنی قمیض اٹھا لیے تے حضرت ابو ہریرہ نے حضرت حسین دے پیٹ تے بوسے دتے نے
صحابہ اگلے بیت نال پیار کرن والے وہ یاد جنا بخاری پاک دی روایت میرے پیغمبر اس دنیا تو چلے گئے نے عصر دی نماز دا ٹائم ہے حضرت ابو بکر دا دور خلافت ہے سیدنا حضرت ابو بکر رضی اللہ تعالی نماز پڑھا کے نکلے نے حضرت علی بھی نماز پڑھ کے نکلے نے کیا منظر ہوئے گا مسجد نبی ہوئے گی مصلی تے صدیق ہوئے گا پیچھے علی ہوئے گا رحماء بینہم امام صدیق ہوئے گا تے مقتدی علی ہونگے اللہ کو اکبر نماز پڑھ کے علی پاک بھی نکلے نے سیدنا صدیق اکبر بھی نکلے نے تے سامنے مسجد نبی دے اندر حضرت مسجد نبی تو باہر گلی دے اندر حضرت حسن کھیڑ دے پینے تے حضرت ابو بکر رضی اللہ عنہ نے حضرت حسن اٹھا لیا اپنے کندھیاں تے فرماندے نے بی ابی شبیغ بن نبی بی ابی شبیغ بن نبی بی ابی شبیغ بن نبی ولیس بی علی میرے پیغمبر دے ابو بکر نالے حضرت حسن نال پیار کر دے پہنے تے نالے فرمان دے نے حسن پتر تو پتر تے علی دائیں پر تیری شکل تیرے نانا محمد نہ رڑ دیے صلی اللہ علیہ وسلم اے حسن تیرے تو میرے ماں باپ قربان تو بیٹا تے علی دائیں پر تیرا چہرہ تیرے نانا محمد نہ رل دے حدیث پاک دے اندر آندے حضرت ابو بکر دی زبان وچوں اے جملے سن کے حضرت علی مسکرائی جا رہے نے صحابہ اہل بیت آپس دے اندر محبت کرن والے اس واسطے میں محبت دا ترانہ پڑھنا چاہنا وا نوکر آل صحابت سب غبداراں دا سونے دے غمخار نبی دیاں یاراں دا جڑے جڑے صحابہ اہل بیت دے نوکر نے ذرا کھچ کے کو سبحان اللہ انجنی سجا چوکے سینے دا زور لا کے کو سبحان اللہ جڑا ہاتھ نہ چکے گا میں سمجھاں گا کوئی دوسری پارٹی دا کے بیٹھے صحابہ اہل بیت دی نوکری کے اندر دوویں ہاتھ چوکے سینے دا زور لا کے کو سبحان اللہ نوکر آل صحابت سب غبداراں دا نوکر آل صحابت سب غبداراں دا سونے دے غمخار نبی دیاں یاراں دا سونے دے غمخار نبی دیاں یاراں دا آل صحاب ایک دوجے کولوں وکھ نہیں آل صحاب ایک دوجے کولوں وکھ نہیں دسدا اے قرآن دے وچ شک نہیں دسدا اے قرآن دے وچ شک نہیں وچ قرآن دے ذکر انہاں دے پیاراں دا وچ قرآن دے ذکر انہاں دے پیاراں دا اے تسی جڑا لفظ ہے نا پیاراں دا ایک باری سارے بول دیو انشاءاللہ سارے بھلیکھے دور ہو جان وچ قرآن دے ذکر انہاں دے پیاراں دا سونے دے غمخار نبی دیاں یاراں دا سونے دے غمخار نبی دیاں یاراں دا نوکر آل صحابت سب غبداراں دا سونے دے غمخار نبی دیاں یاراں دا ابو بکر فاروق عثمان علی گووے ابو بکر فاروق عثمان علی گووے اے کوئی نعرہ ہر تھاں گلی گلی ہووے ابو بکر فاروق عثمان علی گووے اے کوئی نعرہ ہر تھاں گلی گلی ہووے امت تے احسان انہاں کرداراں دا
امت تے احسان انام دا امت تے احسان انا کرداراں دا سونے دے غم خار نبی دیاں یاراں دا نوکر آل صحابت سب خودداراں دا سونے دے غم خار نبی دیاں یاراں دا ہے جڑا میں جملہ پڑھ لگا 2 دناں دے اندر 3 ملین ویوز ملے نے اس جملے نو ہن میں ویکھنا چاہنا 7 چک دندرو کنی کو محبت ملدی اس جملے نو بڑا بڑا جملہ جے آقا دے تے کل صحابہ سچے نے آقا دے تے کل صحابہ سچے نے صدیق عمر تے وچ روزے دے ستے نے آقا دے آقا دے آقا دے آقا دے کل صحابہ سچے نے صدیق عمر تے وچ روزے دے ستے نے چل مدینے ویکھ لجوڑ مزاراں دا چل مدینے ویکھ لجوڑ مزاراں دا سونے دے غم خار نبی دیاں یاراں دا سونے دے غم خار نبی دیاں یاراں دا ایک باری تسی بھی پڑھ کے وکھاؤ نا نوکر آل صحابت سب خودداراں دا نوکر آل صحابت سب خودداراں دا آقا دے غم خار نبی دیاں یاراں دا آقا دے حسنین دلاں وچ وسدے نے آقا دے حسنین دلاں وچ وسدے نے امت نو دین دا رستہ دس دینے آقا دے حسنین دلاں وچ وس دینے امت نو دین دا رستہ دس دینے ساجد خادم جنت دے سرداراں دا ساجد خادم جنت دے سرداراں دا نوکر آل صحابت سب خودداراں دا اللہ دا قرآن کی اعلان کرنی ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا نساء النبی لستن كأحد من النساء إن اتقيتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا اللہ تعالیٰ سانو صحابہ اہل بیت دی سچی محبت نصیب فرمائے حضرات مختصر اور پیغام ایک ہوئیے جس بندے دے دل دے اندر صحابہ اہل بیت دی محبت نہیں او بے ایمان ہے تے جڑا یہ عقیدہ رکھ دے صحابہ اہل بیت دی آپس دے اندر ماد اللہ دشمنیاں سن او بھی بے ایمان ہے قرآن کہندا رحماؤ بینہم اے آپس دے اندر محبت کرن والے آپس دے اندر پیار کرن والے اللہ سانو بھی انہاں نال پیار کرن دی توفیق عطا فرمائے میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں نوکر گاں صحابہ دا او جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا تہاڈا یہ ہوئی عقیدہ ماشاءاللہ سارے اہل بیت دے نوکر ہو سارے صحابہ دے نوکر اللہ ان نوکری قبول کر کے قیامت والے دن صحابہ اہل بیت دی قیادت دن اللہ جنت دا داخلہ نصیب فرما
اللہ سے آبا اہل بیت دا گوانڈ نصیب فرما ساڈے بھائی امین انصاری صاحب آئے اللہ تعالیٰ نے شفا عطا فرمائے پچھلے دنوں انہاں دی والدہ محترمہ فوت ہو گئی اللہ تعالیٰ انہاں دی قبر نو جنت دا باغ بنائے چاچا جی خالد انصاری صاحب آئے اللہ نیک سال نورینہ اولاد عطا فرمائے بھائی حاجی محمد یحییٰ صاحب اللہ انہاں نو شفا کامل عاجلہ عطا فرمائے اللہ توجہ کرنا میں اگلے بیت دا نوکر میں اگلے بیت دا نوکر میں نوکر گاں صحابہ دا او جنتی لوگ نے ساری عقیدہ گھر مسلمان دا میرے دل وچ محبت گئے محمد دے گھرانے دی کراں میں نوکری ساری عمر اسے آشیانے دی علی گسنین تے زہرا علی گسنین تے زہرا اے ورثہ اہل ایمان دا اے جلتی لوگ نے ساری عقیدہ گھر مسلمان دا صحابہ ہن پیارے ساڈی اکھیاں دے گن تارے انہاں دین دے اتوں تن من وارے انہاں دے پیراں دی مٹی انہاں دے پیراں دی مٹی انہاں دے پیراں دی مٹی اے سرما ساڈی اکھیاں دا انہاں دے جڑا حق نہیں مندا غیدر نو او دین یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا جڑا راضی عمر دا منکر گئے او بشر اج دین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک تاں وقت سچ زمین تے نہیں آیا یہ تے او صدیق اکبر گئے لوگو جدی مہر تے احمد چڑھیا ساری خلقت تو پہلا جس کلمہ رسول دا پڑھیا روز غشریوں خاریوں تھی سی جڑا نام صدیق تو سڑیا ساجد کا کدار گے جنت دا او جن لڑ صدیق دا پڑھیا اللہ تعالیٰ صحابہ دی اہل بیت دی سچی محبت نصیب فرمائے میں نے حکم انہاں سی تے انشاءاللہ باقی ادار سی پھر کسے موقع سارے ساتھی کھانا کھا کے جانا تے احباب جنہ تاون کیتا پروگرام کرایا انہاں واسطے دعا کرنا اللہ رزق مال جان دبت 16 اگست نو انشاءاللہ العزیز ہے چک نمبر 119 جی بے سمانہ دے اندر 16 اگست دا خطبہ جمعہ انشاءاللہ خطیب پاکستان وکیل صحابہ حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب کا ہوئے گا جامعہ مسجد محمدی دے اندر جتنے مولانا جنان اسد صاحب خطبہ جمعہ انشاءاللہ فرماتے اوکے انشاءاللہ ہے 9 اگست تاریخ 9 اگست تو بعد 16 اگست دا خطبہ جمعہ انشاءاللہ وکیل صحابہ حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب دا انشاءاللہ ہوئے گا مولانا غلام اللہ صاحب اللہ تعالیٰ نے والدین دی مغفرت فرمائے جنت الفردوس دے اندر اللہ مقام عطا فرمائے جمعہ واقعی میں 16 دا پڑھانا سی لیکن انشاءاللہ میں 12-13 تاریخ نو عمرے تے چلا جانا ہے تے انشاءاللہ واپس آ کے پھر پڑھاواں الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین یا اللہ پاک ساڑھے چھوٹے بڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ پاک ساڑھیاں غلطیاں کوتاہیاں تو درگزر فرما یا اللہ ساڑھے بیماروں نو شفا عطا فرما میرے اللہ اس پورے مجمع دے اندر کو بچہ کو جوان کو بزرگ کو ماں بہن کسی بھی بیماری دے اندر مبتلا نے شاہ اپنی رحمت دے شفا کامل عاجلہ عطا فرما میرے مامو زاد محمد خالد صاحب اللہ بیمار نے اللہ ساڑھے اس بھائی نو شفا کامل عاجلہ عطا فرما اللہ جتنے تیرے بندے بندیاں بیمار نے اپنی رحمت دے شفا کامل عطا فرما بھائی محمد یحییٰ صاحب اللہ انہاں نو صحت ایمان والی
لمبی زندگی عطا فرما، اور بھی اس پورے مجمع دے اندر کو بچہ، کو جوان، کو بزرگ، کو ماں بہن میرے اللہ کسی بھی بیماری دے اندر مبتلا نے اپنی رحمت نال شفا کامل عاجل عطا فرما۔ یا اللہ اس مسجد دے جتنے نمازی فوت ہو گئے سب دی مغفرت فرما۔ میرے اللہ میرے والدین سمیت جنہاں دے والدین فوت ہو گئے اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغ بڑا۔ حسیب الرحمان صاحب، عزیز الرحمان صاحب، انہاں دے والدین یا اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغ بڑا۔ کروڑ کروڑ جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرما۔ رب ارحمہما کما ربیانا صغیرا، رب ارحمہما کما ربیانا صغیرا، رب ارحمہما کما ربیانا صغیرا۔ اللہ تو قرآن دے اندر وعدہ کیتا ہے اگر اولاد نیک ہوئے گی اللہ تو فرمایا کہ جنت دے اندر ماں باپ اور اولاد کٹھے ہو جان گے۔ اللہ ساڈے والدین اس دنیا تو چلے گئے نے انہاں نو جنت دا اعلیٰ مقام عطا فرما تے سانو ایسے عمل کرن دی توفیق دے کہ اسی جنت دے اندر اپنے ماں باپ دے نال مل جائیے۔ اللہ جنت دے اندر والدین دی یا اللہ محبت نصیب ہو جائے، والدین نال ملاقات ہو جائے۔ اللہ سانو اپنے والدین واسطے صدقہ جاریہ بنا، 5 وقت دے نمازی بنا، عقیدہ توحید تے استقامت عطا فرما، اتباع سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرما۔ میرے اللہ علماء کرام تشریف لے کے آئے سب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما۔ جنہ بھائیاں اج دے پروگرام نو ترتیب دیتا، بھائی حسیب صاحب، عزیز الرحمان صاحب، اللہ انہاں دے رزق دے اندر، مال جان دے اندر، عزت شرف دے اندر اضافہ فرما۔ یا اللہ چوڑیاں پر پر کے رزق حلال عطا فرما، وافر مقدار نال رزق حلال عطا فرما۔ اے میرے اللہ پاکستان دے حالات بہتر فرما، پاکستان دے اندر استحکام پیدا فرما، پاکستان دے ادارے مضبوط فرما۔ یا اللہ فلسطین دے مظلوم مسلماناں دی مدد فرما۔ یا اللہ اسرائیل دے یہودی بدماشاں نو تباہ و برباد فرما۔ میرے اللہ کشمیر دے مظلوم مسلماناں دی مدد فرما، عالم اسلام دی مدد فرما، کفر نو نیست و نابود فرما۔ میرے اللہ زندگی شان والی، موت ایمان والی نصیب فرما۔ یا اللہ مرن تو پہلا سانو ساریاں نو بار بار اپنے گھر بیت اللہ دا حج عمرہ نصیب فرما، مدینہ پاک مسجد نبوی ریاض الجنہ دے نوافل نصیب فرما۔ زندگی شان والی، موت ایمان والی نصیب فرما۔ توفنا مسلما والحقنا بالصالحین، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم